السلام علیکم سلمان، کی حال اے؟ ٹھیک اے؟ اللہ دا شکر اے ویر، توں سنا کی حال اے تیرا؟ ٹھیک اے؟ میں وی ٹھیک آں، الحمدللہ، اللہ پاک دا شکر اے۔ کی گل اے، بڑا اداس ہو کے بیٹھا ایں؟ کوئی نہیں یار، بس پردیساں دے وچ آ گئے آں، رل گئے آں، ٹھیک اے۔ دیس دی یاد آندی اے تے فیر دل وچ جیہڑا نا تھوڑا جیہا پیار اٹھدا تے تھوڑی جیہی شاعری اٹھدی اے۔ تے میرا دل اے میں تینوں تھوڑا جیہا نا اپنے طرفوں تھوڑا شیئر کراں۔ چلو ارشاد، بولو جناب، سناؤ۔ بے بس جانی اسیں سمجھ گئے آں، تسیں اگلے یار نہ رہے او۔ دل لے کے اساں پردیسیاں دا بڑے بے پرواہ تھی گئے او۔ واہ واہ۔ ہلے اگلے زخم نہیں چھڈیندے پئے، اتوں نمک چھڑیندے پئے او۔ کیوں میں مسکین دی زندگی تے اینے جرم کریندے پئے او؟ واہ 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 واہ، واہ جی واہ، سواد آ گیا۔ اک ہور اے جی۔ سناؤ۔ نون نیوں لا کے تے جانی ٹر گئے نیں، سنجے چھڈ حویلیاں مندراں نوں۔ جے میں جاندی سجنا لد جانا تے تیلی لا کے پھوکدی ایہناں اندراں نوں۔ واہ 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 واہ۔ لٹاں کھلیاں جوگی دا بھیت کر کے نت ڈھونڈن جاندی ایہناں جنگلاں نوں۔ ایس دم دی خبر طاہر میاں نہیں کول مرے جیوے دناں 15 نوں۔ واہ جی واہ، واہ جی واہ، بن ای چھڑیا اک۔ ہے حال نہیں سندا یار میرا، میرے ہونٹھ کرلاندی دے سک گئے نیں۔ واہ۔ لکھاں عقل دے تیر چلا بیٹھی، لگا اک نہیں، سبھے اڈ گئے نیں۔ واہ۔ جیہڑی فوج پروں عشق والی، میری جان تے سنتری لک گئے نیں۔ ہائے۔ طاہر میاں ملیا اوس ویلے جدوں ڈنگ حیاتی دے مک گئے نیں۔ آئے ہائے ہائے ہائے، بن ای چھڑیا اک، دکھی کری چھوڑیا ای اوئے۔ رے رب سائیاں تیرے کم ڈٹھے، ساڈیاں روزیاں دور کھلاریاں نی۔ کدھرے اک دانا تے کدھرے دو دانے، کدھرے بھر بھر بکاں کھلاریاں نی۔ آئے ہائے ہائے۔ لوکی بیٹھ گھراں نوں آرام کردے، ساڈیاں نت پردیس تیاریاں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ بن ای چھڑیا ای، بن ای چھڑیا ای۔ چپل ہوائی پاواں تے طاہر میاں دل نہیں گواہی دیندا تیرے نال جدائی پاواں۔ اوئے ہوئے ہوئے، ایہہ تے کسے دا دل نہیں کردا۔ پلیز ناظرین، شعر و شاعری اچھی لگی ہو تو ہمارے گجر بھائی کو لائک کریں اور کمنٹ کر کے ضرور بتائیں۔